آج سب سے اونچا مرتبہ صدیق اکبر کا، نبی کے بعد سب سے اونچا مرتبہ صدیق اکبر کا۔ خدا صدیق کا ہے، مصطفیٰ صدیق اکبر کا۔ بڑائی آپ کی تسلیم کی ہے فاروق اعظم نے، بڑائی آپ کی تسلیم کی ہے فاروق اعظم نے۔ قدم سب سے سدا آگے رہا صدیق اکبر کا۔ عمر ہو یا غنی یا کہ حیدر کرار، کرتے ہیں یہ سب کے سب ادب صدیق اکبر کا۔ صحابہ سب کے سب شمع نبوت کے ہیں پروانے، صحابہ سب کے سب شمع نبوت کے ہیں پروانے، مگر قدم سب سے آگے رہا صدیق اکبر کا۔ اور شب ہجرت نبی کی رفاقت کے مزے لوٹے، فسانہ ہے بڑا ہی دل ربا صدیق اکبر کا۔ ادھر تھا سانپ مستی میں، ادھر صدیق پہرے میں، بڑھاتے تھے پیغمبر حوصلہ صدیق اکبر کا۔ اور نبی کے نازک پائے ہر قدم پہ چوٹ کھاتے تھے، مگر جذبات دل صدیق کے زخمی ہوتے جاتے تھے، مگر صدیق کے جذبات دل زخمی ہوتے جاتے تھے۔ نہ دیکھا جا سکا پائے محمد کی جراحت کو، بس صد اسرار کندھوں پہ اٹھایا شان رحمت کو۔ سبحان ربک رب العزت عما یصفون، وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔
برادران اسلام، محترم مکرم سامعین حضرات، جمادی الثانی دا مہینہ جاری و ساری ہے، اور اس مہینے دی اندر امیر المومنین خلیفۃ المسلمین منبع صدق و صفا حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ اے مہینہ انہاں دی یاد دا مہینہ ہے۔ ساڈا اہل سنت والجماعت دا عقیدہ ہے کہ اللہ تعالیٰ نے اپنے پیارے محبوب امام الانبیاء سید الانبیاء صلی اللہ علیہ وسلم حسن دے اعتبار نال، جمال دے اعتبار نال، کمالات دے اعتبار نال، صورت اور سیرت دے اعتبار نال اور معجزات دے اعتبار نال، بلکہ ہر اعتبار نال اللہ نے اپنے محبوب نو اچا بھی بنایا تے سچا بھی بنائے۔ قرآن مجید اللہ تعالیٰ ایک مقام تے فرماندے نے کہ والذی جاء بالصدق وصدق بہ، اے کائنات والے ہو، میرا محبوب جڑا میں ختم نبوت دے موتیاں دے نال سجا کے رحمت للعالمین بنا کے تھوڑے ول مبعوث فرمایا ہے، والذی جاء بالصدق، اے تے سر تو لے کے پیراں تک سچ ہی سچ ہے۔ جیڑا سچائی دا مرکز ہوئے، سچائی دا محور ہوئے، سچائی دا خلاصہ ہوئے، جیڑا سچائی دا سر چشمہ ہوئے، انہوں کہندے نے محمد صلی اللہ علیہ وسلم۔ فرمایا والذی جاء بالصدق، میرا نبی سچ، بلکہ نبی دا حسن بھی سچ، او دا جمال بھی سچ، او دی سیرت بھی سچ، او دی صورت بھی سچ۔ آپ دا اٹھنا بیٹھنا کھانا پینا جلوت خلوت سفر حضر اقوال اعمال افعال آپ دی ایک ایک ادا سچ، سرکار دیاں سونیاں زلفاں سچ، آپ دا مکھڑا سچ، آپ دے لب سچ، آپ دے رخسار سچ، آپ دا سینہ سچ، آپ دا مدینہ سچ، بلکہ آپ دا پسینہ سچ۔ بلکہ جنہ گلیاں دے اندر میرے آقا نے نبوت والیاں تلیاں لائیاں نے،
او مکے تے مدینے دیاں گلیاں سچیاں بھی نے تے سچیاں بھی نے۔ اللہ فرماندے نے کہ والذی جاء بالصدق، میرا محبوب سر تو لے کے پیراں تک سچ ہی سچ، تے جیڑا اس سچ نو من لوے تسلیم کر لوے انہوں کہندے نے صدیق۔ الہ العالمین تیرا نبی سچ، جیڑا تیرے نبی نو من لوے تصدیق کر دے او صدیق۔ اس اصول دے مطابق جن بھی کلمہ پڑھے آئے وہ سارے صدیق نے۔ حضرت عمر نے بھی تصدیق کی تھی تے وہ بھی صدیق بن گئے۔ حضرت عمر حضرت عثمان نے تصدیق کی تھی وہ بھی صدیق بن گئے۔ حضرت علی نے تصدیق کی تھی وہ بھی صدیق بن گئے۔ طلحہ، زبیر، معاویہ، حمزہ، 1,44,000 جننے بھی صحابہ اکرام انہاں سارے نے تیرے محبوب دی تصدیق کیتی ہے تے اس اصول دے مطابق، اس ضابطے دے مطابق، اس لا دے مطابق تے پھر سارے صدیق بن گئے۔ پر یا اللہ اس ابو بکر دا کی مقام ہوئے گا کہ جن نے جدو کلمہ پڑھیا تے مکے دے اندر ہلچل مچ گئی، دنیا کفر اور شرک دے اندر کفر دیا ایوانہ دے اندر زلزلہ آ گیا۔ جدوں ابو بکر نے کلمہ پڑھیا، ابو جہل دے دل تے لرزہ طاری ہو گیا۔ جدوں ابو بکر نے کلمہ پڑھیا تے ابو لہب او دے دل تے کپ کپی طاری ہو گئی۔ تے یا اللہ کلمہ سب نے پڑھیا، سارے صدیق، پر ابو بکر دا کیا مقام ہوئے گا کہ جن نے اودو کلمہ پڑھیا کہ جی دے پڑھن دے نال عرشاں تے فرشاں تے تماں پہ گئیاں۔ آواز آندی ہے کہ سارے ہی صدیق نے، پر ابو بکر کلہ صدیق نہیں، ابو بکر تے صدیق اکبر ہے رضی اللہ تعالی عنہ۔ روایات دے اندر آندہ ہے کہ جدو میرے محبوب علیہ السلام غار ہرا چوں نبوت والا تاج اپنے سر تے سجا کے باہر نکلے، جدو غار ہرا چوں قرآن والا تحفہ لے کے باہر آئے تے باہر آ کے آپ نے مکے دیاں گلیاں دے اندر لوکاں دے سامنے رب دا قرآن سنانا شروع کر دیتا۔
اللہ دی توحید نو سمجھانا شروع کر دیتا، نبوت والا پیغام، نبوت والا مشن اگے پھیلانا شروع کر دیتا۔ ایک دن میرے آقا علیہ الصلوۃ والسلام گھروں نکلے نے، بیت اللہ ول جا رہے نے، تے رستے دے اندر ملاقات ہو گئی اس ابو بکر دے نال کہ جیڑا ابو بکر بچپن تو میرے نبی دا ساتھی ہے، بچپن تو ساتھی۔ میرے آقا نے فرمایا او ابو بکر گل سن، اج میں تیرے نال ایک بڑی راز دی گل کرنی ہے۔ عرض کیتی آقا کی فرمانا چاہندے ہو؟ فرمایا ابو بکر اللہ پاک نے تینوں بچپن تو میرا یار بنایا ہے، تو میرا یار ہے، میں تیرا یار واں، تینوں میرے نال پیار تے مینوں تیرے نال پیار، تے اپنی یاری بڑی گوڑی ہے۔ اللہ فرماندے نے کملی والیا تو کہنا ہے ابو بکر میرا یار، اے یار تے تیرا ہے پر انتخاب میرا ہے، یار تیرا تے انتخاب میرا۔ کی مطلب؟ کملی والیا اس ابو بکر نو میں آپ تیریاں یاریاں واسطے منتخب کیتا ہے، سلیکٹ کیتا ہے، بلکہ میں تے تیری ایک ایک ادا دا آپ انتخاب کیتا ہے۔ تو کیڑے مہینے دے اندر اس دنیا دے اندر آنا سی، میں ربیع الاول دے مہینے دا انتخاب آپ کیتا۔ تو کی دی پشت دے اندر تشریف لے آنی سی، میں عبداللہ دا انتخاب آپ کیتا۔ تو کی دی گود دے اندر آنا سی، میں آمنہ دا انتخاب آپ کیتا۔ تو کی دے سینے نال لا کے انہوں دودھ دیاں سعادتاں دینیاں سن، دودھ پیندیاں سعادتاں انہیں حاصل کرنیاں سی، میں حضرت حلیمہ دا انتخاب آپ کیتا۔ کملی والیا تو کیڑے قبیلے دے اندر آنا سی، میں ہاشم دا انتخاب آپ کیتا۔ تو کیڑے خاندان وچ آنا سی، میں قریش دا انتخاب آپ کیتا۔ پھر تیرے رہن واسطے میں کدی مکے دا انتخاب آپ کیتا، مدینے دا انتخاب آپ کیتا، پھر غار ثور دے اندر تو کی دی گود دے اندر آرام کرنا سی، میں تیرے یار ابو بکر دا انتخاب آپ کیتا۔ پھر تو جدو مدینے دے اندر جانا سی، تیرے رہن واسطے میں ایوب انصاری دا انتخاب آپ کیتا۔ کملی والیا میں تیرے واسطے کدی بدر دا انتخاب کیتا، کدی احد دا انتخاب کیتا، کدی تبوک دا انتخاب کیتا، اور پھر جدو موت دیاں وادیاں نے آ جانا سی، پھر میں تیرے واسطے عائشہ صدیقہ دی گود دا انتخاب کیتا۔ محبوبہ تیری تے ایک ایک ادا نو میں آپ منتخب کیتا ہے، بلکہ میں ہور کہنا اللہ کہندے ہون گے محبوبہ میں چہرے تے سارے نبیاں نو دتے نے، پر جدو تیری واری آئی ہے میں وضحا دا انتخاب کیتا، میں زلفاں تے ہور نبیاں نو بھی دتیاں نے، پر جدو تیری واری آئی ہے میں واللیل دا انتخاب آپ کیتا، ہاتھ تے میں ہوراں نو بھی عطا کیتے نے، پر جدو تیری واری آئی ہے میں تینوں او ہاتھ عطا فرمائے نے کہ جنہ ہتھاں دے نال سورج والی اشارہ کر دویں سورج بھی واپس آ جاندا ہے، چن وال اشارہ کر دیویں چن بھی دو ٹکڑے ہو کے تیریاں قدماں دے اندر آ جاندا ہے۔ محبوبہ میں تے تیری ایک ایک ادا دا انتخاب کی
کیتا، تیریاں یاراں دا بھی انتخاب کیتا، تیریاں سجنا دا بھی انتخاب کیتا، کیونکہ جڑے چنگے یار ہوندے نے، جڑے وفادار یار ہوندے نے، او تے اللہ پاک دی طرفوں ایک بہت بڑی نعمت ہوندے نے، تے میں تیری ایک ایک نعمت دا آپ انتخاب کیتا ہے۔ تے عرض میں کر لیا سا، حضور صلی اللہ علیہ وسلم نے حضرت ابو بکر نو فرمایا، ابو بکر اللہ نے تینوں بچپن تو میرا یار بنایا، تے اج میں تیرے نال ایک بڑی اہم گل کرنی ہے۔ حضرت ابو بکر صدیق عرض کردے نے، سونے آکھو تے صحیح، کہنا تھوڑا کم میں، من جانا میرا کم میں۔ فرمایا ابو بکر اے میرے سر وال ویکھ، اللہ نے ختم نبوت دا تاج میرے سر تے سجایا ہے، اللہ نے مینوں نبوت والی دولت عطا فرمائی ہے، میں اس کائنات دے اندر نبی بن کے آیا ہاں۔ حضرت ابو بکر نے عرض کیتی، کملی والیا اگر تسی نبی ہو پھر دے اندر سوچن والی کیڑی گل ہے، تردد والی کیڑی گل ہے، بس کہنا تھوڑا کم ہے، اپنے دل نو تھوڑیاں قدماں وچ رکھ دینا میرا کم میں۔ آج تو بعد میرا اٹھنا بھی تھوڑے تابے، میرا بیٹھنا بھی تھوڑے تابے، میرا کھانا تے پینا تے جلوت تے خلوت تے سفر تے حضر، میری ایک ایک ادا تھوڑے تابے۔ اے میرے محبوب آج تو بعد میں اعلان کرنا ہاں کہ جدوں تک میرے جسم دے اندر جان رہے گی، سونیا تھوڑیاں قدماں تو قربان رہے گی۔ سب تو پہلے نوجوانہ دے اندر حضرت ابو بکر صدیق نے کلمہ پڑھ کے میرے مصطفیٰ دی تصدیق کی تھی۔ اس واسطے باقی تمام صحابہ صدیق نے، پر ابو بکر کلہ صدیق نہیں، ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت ابو بکر صدیق نے جدو کلمہ پڑھیا، گھر آئے، گھر دا جائزہ لیا تے کل 45,000 دی رقم اس دور دے اندر 45,000 دی رقم گھر وچ موجود ہے۔ ساری رقم چکی، محبوب دے خدمت دے اندر حاضر ہو گئے، آپ دی جھولی دے اندر رکھ دیتی، عرض کرتے نے سونیا آج تو بعد اے دولت میری نہیں بلکہ تھوڑی ہے، جتھے چاہتے ہو دین دے کماں تے خرچ کرو۔ اور پھر ایک اور مزے دی گل، ساری دولت اللہ دے رستے دے اندر خرچ کر دیتی، تے ابو بکر صدیق چونکہ کپڑے دا بہت بڑا کاروبار کرتے سن، بڑے تاجر، ایک بڑا قیمتی لباس انہوں نے اپنے وجود تے پایا ہے۔ تے حضرت ابو بکر نے سوچیا یار کلمہ نبی دا پڑھا تے اے وجود، اے میرے وجود تے قیمتی کپڑا ہوئے، وہ کپڑے بھی اتارے، اللہ دے رستے دے اندر خیرات کر دیتے، تے خود ٹاٹ دا لباس، ٹاٹ دے کپڑے، اے بٹن نہیں بلکہ کنڈے لائے، وہ ٹاٹ دا لباس پا کے تے میرے محبوب دی خدمت وچ حاضر ہو گئے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے سامنے بیٹھے ہوئے نے، تھوڑی دیر ہوئی، دروازے تے دستک ہوئی، آپ نے پوچھیا کون دروازہ کھٹکان والا؟ باہروں آواز آئی، آقا میں جبریل ہاں، اج تھوڑی خدمت دے اندر حاضر ہویا وا۔ میرے محبوب نے فرمایا جبریل کیویں آیا ہے؟ عرض کی آقا اج میں سلام لے کے آیا وا۔
فرمایا جبریل سلام تے تو اگے بھی لے کے آنا ہے، صبح بھی، شامی بھی، دوپہرے بھی، دنے بھی، رات بھی، سلام تے تو ہر ویلے لے کے آنا ہے۔ اج کوئی انوکھا سلام لے آندا ہے۔ جناب جبرائیل امین نے عرض کی آقا پہلے میں سلام تھوڑے واسطے لے آندا سی، پر اج میں سلام اے جیڑا تھوڑے سامنے تھوڑا یار ابو بکر بیٹھا ہے، اج میں رب دا سلام اے دے واسطے لے کے آیا ہوا۔ نالے سلام لے آندا ہے تے نالے ایک پیغام لے کے آیا ہوا۔ فرمایا پیغام کیے اخی اللہ تبارک و تعالی فرماندے نے ابو بکر نو پوچھ کے دسو انہیں اپنا قیمتی لباس اللہ دے رستے وچ خرچ کر کے اے سادہ جیا ٹاٹ دا لباس اپنے وجود دے پایا ہے تے اے دے کولوں پوچھ کے دسو اللہ فرماندے نے کہ ابو بکر اس حالت دے نال میرے تے راضی بھی ہے کہ نہیں۔ کنی شان یا جنہوں رب کہہ دے، رب پوچھے کہ میرے تے راضی بھی ہے کہ نہیں، وہ دا کننا اچھا مقام ہے۔ میرے محبوب نے جدوں جبریل وال ویکھیا تے انہیں بھی ٹاٹ دا لباس پائے۔ فرمایا جبریل اج تو بھی ٹاٹ دا لباس پائے؟ عرض کی تھی آقا اللہ نو ابو بکر دا لباس اتنا پسند آیا کہ رب نے تمام ملائکہ نو سارے فرشتیاں نو حکم دے دیتا اے فرشتیو اج تسی بھی ابو بکر جیسا لباس پا کے تے ابو بکر دی سنت نو تازہ کر دو۔ تے سونے اج تے سارے فرشتیاں نے ایو جا لباس پایا ہویا ہے۔ پھر میرے آقا نے ابو بکر نو رب دا پیغام سنایا کہ اے ابو بکر اللہ فرما دینے اے ٹاٹ دا لباس پا کے میرے تے راضی بھی ہے کہ نہیں۔ ابو بکر دیاں چیخاں نکل گئیاں، اکھاں چوں آنسو بہا کے عرض کر دینے سونے اے تے ٹاٹ دا لباس ہے، اگر اللہ دے رستے دے اندر میرے جسم دے ٹکڑے ٹکڑے بھی ہو جان، میرے جسم دا ریزہ ریزہ بھی ہو جائے، میں پھر بھی مصطفیٰ تے بھی راضی ہاں، عرش والے خدا تے بھی راضی ہاں۔ ہن دیکھو ساری دنیا چاہتی ہے کہ ساڈا رب راضی ہو جائے۔ ماشاءاللہ جمعے دی نماز پڑھن آئے ہو تے سب دی تمنا ایو ہے کہ اللہ راضی ہو جائے، نمازی دی تمنا خدا راضی ہو جائے، اگر کوئی روزہ رکھدا ہے تے او دی بھی تمنا کہ خدا راضی ہو جائے، اگر کوئی زکوٰۃ دیندا ہے او دی بھی ایو تمنا ہے خدا راضی ہو جائے، تہجد دی نماز پڑھن والا او دی بھی ایو تمنا ہے خدا راضی ہو جائے، حاجی کرن والا جڑا حاجی ہے او دی بھی تمنا ہے خدا راضی ہو جائے، صبر دی تمنا خدا راضی ہو جائے، شاکر دی تمنا خدا راضی ہو جائے، غازی دی تمنا خدا راضی ہو جائے، مجاہد دی تمنا خدا راضی ہو جائے۔ نہیں آسمان تو لے کے زمین تک، زمین تو لے کے آسمان تک، مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک، پوری کائنات دے ایک ایک ذرے دی تمنا ہے خدا راضی ہو جائے۔ پر ابو بکر دا کیسا اونچا مقام ہے، ابو بکر دی کنی اونچی شان ہے۔ اللہ فرماندے نے کملی والیا ابو بکر نو پوچھ کے دسو اے میرے تے راضی بھی ہے کہ نہیں۔ یعنی ساری دنیا چاہتی ہے خدا راضی ہو جاوے، خدا چاہتا ہے ابو بکر راضی ہو جائے۔ صدیق کے گھر کا اثاثہ دولت حب رسول، صدیق کے گھر کا اثاثہ دولت حب رسول،
اور صدیق کی آنکھوں کا سرما روضہ انور کی دھول، اور حسب منشاء نبوت تھا آپ کا رد و قبول۔ صدیق سے ہی زندہ ہے سرکار دو عالم کے اصول، اور خود کیا محبوب نے زیب منبر آپ کو، اور خود کہا محبوب نے صدیق اکبر آپ کو۔ اور جدوں ہجرت والی رات آئی، 100 کافر تے مشرک ننگیاں تلواراں لے کے، نیزے لے کے، خنجر لے کے میرے محبوب دے گھر دا گھیراؤ پا لیا، گھر نو گھیر لیا۔ ساری رات کھلوتے رہے، نیت کیے کہ جدوں حضور صلی اللہ علیہ وسلم اب گھروں باہر نکلن گے اسی سارے نو قتل کر دیواں گے۔ اللہ فرما دے نے کملی والیا انہاں دا منصوبہ ہے کہ تینوں مٹا دئیے، پر میرا منصوبہ ہے کہ تیری شان نو پوری کائنات دے اندر ودا دئیے۔ اے تینوں مٹانا چاہتے نے پر میں تیری شان نو ودانا چاہنا۔ اچھا یا اللہ پھر میں نو حکم کیے، اللہ فرماتے نے ذرا کروں باہر نکل۔ یا اللہ میں باہر نکلاں گا تے باہر 100 مشرک اے ننگیاں تلواراں لے کے کھڑے نے، جے میں باہر نکلیا تے میں نو قتل کر دیں گے۔ اللہ فرماتے نے محبوبہ تو فکر نہ کر، تو ذرا اپنے پیراں تھلیوں مٹی چک تے مٹی نو اپنے ہاتھ تے رکھ، پھر سورت یاسین پڑھ کے انہوں پھوک مار۔ یا اللہ میں انہوں پھوک ماراں گا پھر کی ہوئے گا تے بڑی نرم ہے۔ اللہ فرماتے نے کملی والیا تو اس مٹی نو ناول چلا، چلانا تیرا کم میں، انہوں گرم کر دینا میرا کم میں۔ اور میرے آقا علیہ السلام نے مٹی چکی اپنے ہاتھ تے رکھیے، سورت یاسین پڑھ کے تے مٹی نو جدو پھوک ماری، اللہ پاک نے مٹی دیاں ذریاں نو حکم دے چھڑیا کہ جننے کھلوتے نے اے قتل کرن واسطے آئے نے، انہاں ساریاں دیاں اکھاں دے اندر ایک ایک ذرہ پہ جائے۔ انہاں دیاں اکھاں میں ذرے پہ گئے، وہ اکھاں ملن لگ پے تے نبی علیہ السلام نے اپنے بسترے تے حضرت علی مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ سلایا اور آپ خود گھروں نکل پے۔ حضرت علی دا بھی کنا اچا مقام، اس رات نبی دے بسترے تے ہر کوئی نہیں سو سکتا سی۔ پتہ ہوئے باہر دشمن کھڑے نے، ننگیاں تلواراں لے کے کھڑے نے، ایسے پر خطر حالات دے اندر تے نبی دے بسترے تے پھر اوہیو سو سکتا ہے نا جڑا اعلان کرتا ہوئے کہ غلامان محمد جان دینے سے نہیں ڈرتے، غلامان محمد جان دینے سے نہیں ڈرتے، یہ سر کٹ جائے یا رہ جائے اس کی پرواہ نہیں کرتے۔ اور میرے آقا علیہ السلام کروں باہر نکلے، یا اللہ ہن میرا روٹ کیے، ہن میں کیڑے پاسے جاواں؟ اللہ فرما دینے محبوبہ اس گلی والے چل جس گلی دے اندر ابو بکر صدیق دا مکان ہے۔ ہن رات دی تنہائی ہے، رات دی تاریکی ہے، رات دی خلوت ہے، رات دا سناٹا ہے۔ میرے محبوب علیہ السلام انہاں دشمناں دے کولوں آہستہ جے نکلے نے تے ابو بکر دے دروازے تے پہنچ گئے نے، جا کے دروازے تے دستک دیتی ہے۔ حضرت ابو بکر صدیق نے جلدی جلدی
اٹھے، پیراں میں جُتی بھی نہیں پائی تے دروازے وال دوڑ لا دیتی۔ آپ دی بیٹی حضرت اسما رضی اللہ تعالیٰ عنہ وہ بھی کول سن، عرض کر دیا نے ابو جی پوچھتے لو کہ دروازے تے کون ہے، کیونکہ ادھی رات دا ویلا ہے، تھوڑے دشمن بھی بڑے نے، ہو سکتا ہے کوئی مخالفت کرنے واسطے آیا ہوئے، کوئی دشمنی کمان واسطے آیا ہوئے، پوچھتے لو کہ دروازے تے کون ہے۔ حضرت ابو بکر صدیق فرما دے نے اے بیٹی اسما مینوں پوچھن دی لوڑ کوئی نہیں، اے دروازے تھانیوں اے جڑیاں لائٹاں آ رہیاں نے، اے جڑیاں خوشبوواں آ رہیاں نے نا لائٹاں، انہاں لائٹاں نہیں مینوں دس دتا، دروازے دے کٹکان نے، دروازے دی دستک نے مینوں دس دیتا کہ اج میرے دروازے تے او آیا ہے کہ عربی سلطان آیا، عربی سلطان آیا، اچیاں تے نیویاں دا سب فرق مٹان آیا۔ اج آیا کملی والا اے بیٹی اج میرے دروازے تے اے لائٹاں دس رہیاں نے کہ آیا کملی سبحان اللہ کہی جاؤ تے سبحان اللہ نہیں نہ کہندے تے مینوں کھانسی لگ جاندی ہے۔ آیا کملی والا آیا کملی والا عرشاں تے فرشاں او دیدہ حسن نرالا سارے نبیاں چوں او جیدہ حسن نرالا۔ حضرت ابو بکر دروازے تے آئے، دروازہ کھولیا، سامنے او محبوب نظر آیا کہ جس محبوب دا چہرہ 14ویں رات دے چن نو بھی شرماندہ پیا ہے۔ سامنے ویکھیا او نبی نظر آ رہے نے جیدیاں زلفاں نو ویکھ کے جنت دا ریشم بھی شرما جاندا ہے۔ جدوں ابو بکر نے رات دے ٹائم اپنے محبوب نو دروازے تے ویکھیا، ہاتھ جوڑ کے عرض کرتے نے سونیا ادھی رات دا ویلا اج تسی میرے دروازے تے، میں تھوڑا خادم ہاں، میں تھوڑا نوکر ہاں، میں تھوڑا غلام ہاں، مینوں آرڈر کر دیندے، مینوں حکم کر دیندے، میں آپ چل کے تھوڑے دروازے تے آ جاندا، تھوڑیاں قدماں وچ حاضر ہو جاندا۔ میرے محبوب مسکرا کے فرما دینے او میرے سونیا سجنا میں تنوں کی دساں، ساری کائنات نو حکم ہے میرے دروازے تے آن دا، نبیاں نو حکم ہے کہ نبی دے دروازے تے جاؤ، ولیاں نو حکم ہے نبی دے دروازے تے جاؤ، غوثاں تے قدماں تے عبداللہ نو حکم نبی دے دروازے تے جاؤ، وزیر اعظم نو بھی حکم ہے نبی دے دروازے تے جاؤ، صدر نو بھی حکم ہے نبی دے دروازے تے جاؤ، سرمایہ داراں نو حکم ہے نبی دے دروازے تے جاؤ، ساری کائنات نو حکم ہے نبی دے دروازے تے جان دا، پر ابو بکر اج مینوں حکم ہے صدیق دے دروازے تے آن دا۔ اج رب نے مینوں آرڈر کیتا ہے سونیا اپنے بسترے تے علی نو سلا کے آپ ابو بکر دے دروازے تے جا تے انہوں جا کے اپنا رفیق بنا۔ اچھا جی پھر مینوں آرڈر کیے، مینوں حکم کیے، پھر میرے محبوب نے فرمایا ابو بکر کر یار صدیق تیاری، اج رات بہت ہے بھاری، کر یار صدیق تیاری، اج رات بہت ہے بھاری، مینوں حکم خدا دا آیا تائیوں چل کے تیرے بوئے تے آیا، مینوں حکم خدا دا آیا چائیوں
تائیوں تیرے دروازے تے میں آیا، تیرا میرا بہت پیار، اج کرنا نہیں انکار، اے گل ہے رازداری، کر یار صدیق تیاری۔ جدو میرے نبی نے انہیں گل آکھی تے ابو بکر فوراً عرض کرتے ہیں، سونیا میرے واسے وچ نہیں انکاری، وہ ساڑی ازلاں تو ہے یاری، وہ میرے واسے وچ نہیں انکاری، میرے واسے وچ نہیں انکاری، ساڑی ازلاں تو ہے یاری، تیرے قدماں تو صدقے جاواں، تیرے قدماں تو صدقے جاواں، لگی یاری توڑ نبھاواں، او لگی یاری توڑ نبھاواں، اے جند تے تو میں واری، میرے واسے وچ نہیں انکاری۔ میرے معزز سامعین، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فوراً تیار ہو گئے۔ ایک کتنا اوکھا کام ہے، اج تھانوں جے کوئی ادھی رات نوں آکھے کہ چھڈو یار کوٹ سلطان پر کراچی جانا ہے، تو تسی کہو گے یار ٹھہر جا کے 4-5 دن تے ٹھہر، میں فلاں نوں مل لواں، فلاں نوں مل لواں، اے دکان دا حساب کتاب کرنا ہے، اے فلاں رشتہ دار نوں ملنا ہے۔ لیکن حضرت ابو بکر صدیق فوراً تیار ہو گئے۔ اے ہن دونوں جا رہے نے، دونوں یار جا رہے نے، دونوں سجن جا رہے نے، ایک جا رہا ہے جڑا نبیاں دا سردار ہے، ایک جا رہا ہے جڑا صحابہ دا سردار، ایک او جا رہا ہے جیدے تے نبوت مک گئی، ایک او جا رہا ہے جیدے تے صداقت مک گئی ہے۔ چل دیاں جدو پہاڑی سلسلہ شروع ہو گیا، غار ثور والا رستہ، جنہاں نے عمرہ کیتا ہے انہوں نے پتہ ہے کہ کنا مشکل گاڑیاں نے، ہون تے خیر جدید دور ہے، اس ویلے بڑا مشکل رستہ سی۔ حضرت ابو بکر صدیق نے ویکھیا رستہ بڑا اوکھا ہے، سنگلاخ پتھر نے، نوکیلے پتھر تے پتھر وج وج کے میرے آقا دے پیر زخمی ہو گئے۔ ہن چل دیاں یار دی نظر پہ گئی محبوب دیاں قدماں وال، جدوں دیکھیا کہ قدم لہو لہان نے، تلیاں خون آلودہ نے، ابو بکر سکتے دے اندر آ گئے، رک گئے۔ میرے محبوب نے فرمایا ابو بکر کیوں رکے آئے؟ عرض کیتی کملی والیا اے ویکھو نا تھوڑیاں قدماں دا خون میرے کولوں برداشت نہیں ہو سکدا، اے تھوڑے خون دے قطرے ویکھ کے میرا دل تڑپن لگ پیا جے، میں برداشت نہیں کر سکدا، میں تے پریشان تے مضطرب ہو گیا۔ فرمایا ابو بکر پھر کی کرنا چاہیے؟ عرض کیتی آقا تھوڑے قدم اینا پتھراں تے نہیں بلکہ میرے سینے تے آنے چاہیے نے۔ اے جڑے قدم نے نا تھوڑے نبوت والے، اینا پتھراں تے نہیں میرے سینے تے آنے چاہیے نے۔ تھوڑا وجود اے سنگلاخ پتھراں تے نہیں سجدہ بلکہ تھوڑا مبارک وجود میرے موڈیاں تے سجدہ ہے، آؤ سوار ہو جاؤ۔ ان حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بیٹھ گئے۔ میرے آقا علیہ السلام ابو بکر صدیق دیا موڈیاں تے سوار ہو گئے تے اپنا نبوت والا ہاتھ حضرت ابو بکر صدیق دے سر مبارک تے رکھ دیتا۔ اور کسی نے بڑی پیاری گل آکی اس مقام تے کہ شان ود گئے نے موڈیاں تے چان والے آ،
او شان ود گئے نے موڈیاں تے چان والے آ شان ود گئے نے موڈیاں تے جان والے آ شان ود گئے نے موڈیاں تے چان والے آ او غاراں پیاں دیندیاں گوائیاں نے او غاراں پیاں دیندیاں گوائیاں نے او تین راتاں جتے رل کے نبھائیاں نے نبی نو سینے لان والے آ شان ود گئے نے موڈیاں تے چان والے آ شان ود گئے نے موڈیاں تے چان والے آ آمینہ دا لال تیرے بوہے اتے آیا ہے اللہ اکبر آمینہ دا لال تیرے بوہے اتے آیا ہے آمینہ دا لال تیرے بوہے اتے آیا ہے سارے جگ تائیں تیرا شان جتلایا ہے اے آمینہ دا لال تیرے بوہے اتے آیا ہے سارے جگ تائیں تیرا شان ودایا ہے نہیںوں آپے آیا رب سچے گلے آ نہیںوں آپے آیا رب سچے گلے آ اوکھے ویلے تو نبی دے سنگ رلے آ وہ سنگتاں نبھان والے آ شان ود گئے نے موڈیاں تے چان والے آ شان ود گئے نے موڈیاں تے چان والے آ رب نو بھی تیرے اتے پورا اعتبار سی کوئی کرے یا نہ کرے پر رب نو بھی تیرے اتے پورا اعتبار سی رب نو بھی تیرے اتے پورا اعتبار سی تائیوں تینو چنیا نبی دا پہرے دار سی اے رب نو بھی تیرے اتے پورا اعتبار سی تائیوں تینو چنیا نبی دا پہرے دار سی تائیوں تینو چنیا نبی دا پہرے دار سی تیرے سر تے صداقت دا تاجے او تیرے سر تے صداقت دا تاجے تینو غار وچ ہویا معراج لذتاں اٹھان والے آ شان ود گئے نے موڈیاں تے چان والے آ شان ود گئے نے موڈیاں تے چان والے آ تیری گود وچ ستا شاہ دو جہان دا تیری گود وچ ستا تیری جھولی وچ ستا شاہ دو جہان دا جی میں ہندا نسخہ جی میں ریل اتے ہندا نسخہ قرآن دا تیری گود وچ ستا شاہ دو جہان دا تیری گود وچ ستا شاہ دو جہان دا جی میں ریل اتے ہووے نسخہ قرآن دا جی میں ریل اتے ہووے نسخہ قرآن دا درجہ ثانیس نین والے سنگ دا او درجہ ثانیس نین والے سنگ دا رہا عمر فاروق نت منگ دا او اینی اچھی شان والے اے میں اس گل والی اشارہ کیتا کہ حضرت عمر بار بار حضرت ابو بکر نو کہندے ہوندے سن یار میری ساری زندگی دیا نیکیاں لے لا پر وہ ایک رات والی جیڑی غار والی نیکی ہے وہ مینوں دے درجہ ثانیس نین والے سنگ دا او درجہ ثانیس نین والے سنگ دا رہا عمر فاروق نت منگ دا اینی اچھی شان والے آ شان ود گئے نے اے موڈیاں تے چان والے آ میرے محبوب علیہ السلام حضرت صدیق اکبر دیا موڈیاں تے سوار ہو گئے اپنا نبوت والا ہاتھ رسالت والا ہاتھ اکمل تے اجمل تے افضل تے نورانی ہاتھ ابو بکر صدیق دے سر تے رکھ دیتا تاکہ دنیا والیاں نو پتہ چل جائے ابو بکر کلا نہیں اے دے سر تے ختم نبوت دیاں ہتھاں دا سہارا ہے ہن میرے محبوب علیہ السلام ابو بکر صدیق دیا موڈیاں تے سوار ایک نبی سی حضرت ابراہیم علیہ السلام انہیں جدو بیت اللہ دی تعمیر فرمائی نا تے کندھاں اچھیاں ہو گئیاں کہندے یا اللہ کندھاں اچھیاں ہو گئی تے گو دا سامان ہی کوئی نہیں میرے کو نہ کوئی ڈرم نہ کوئی پھٹے نہ کوئی رسے نہ کوئی وانس اللہ فرماتے ہیں اب
اے میرے خلیل اور جڑا سامنے پتھر ہے اس پتھر نو چک کے لے کے آ تے دے تے کھلو کے تعمیر کر. یا اللہ تے پتھر ہی چھوٹا جائے، اگر میں ادھے تے کھلواں گا تو پھر بھی نہیں پہنچے گا. اللہ فرماتے نے میرے خلیل اس پتھر تے کھلونا تیرا کم ہے، اینو لفٹ بنا دینا میرا کم ہے. لفٹ بھی سمجھ دو کہ نہیں؟ جدید لوگوں نے ویکھی ہے نا لفٹ، جہدے تے بیٹھ کھڑے ہو جاؤ تے اپنے آپ ہی بٹن نپ دے اتے. حضرت ابراہیم علیہ السلام اس پتھر تے کھلو گئے. جویں جویں کندھاں اچیاں گئیاں پتھر بھی اچا ہوندا گیا. ہن دیکھو مسئلہ سمجھو، جس پتھر تے خلیل اللہ سوار ہوئے وہ پتھر سارے پتھراں تو اچا، تے جس ابو بکر تے حبیب اللہ سوار ہو گئے وہ ابو بکر بھی سارے صحابہ تو اچا ہو گیا. ابو بکر نے ویکھیا نبی دے مبارک قدم سینے تے، کتنا اچا مقام یارو. سینہ ابو بکر دا قدم میرے مصطفیٰ دے. ابو بکر نے ویکھیا یہ تے موقع کدی کدی ملدا ہے نا، انہاں دونوں قدماں نو چومن لگ پے، پیار کرن لگ پے. میرے آقا نے فرمایا ابو بکر کی گل ہے؟ اج میرے قدماں نو بڑے والہانہ انداز نال پیار پیا کرنا ہے، محبت پیا کرنا ہے، بار بار کدی اس قدم نو چومنا ہے تے کدی اس قدم نو چومنا ہے. عرض کیتی آقا میں تے معراج کر رہا ہاں. میرے آقا نے مسکرا کے فرمایا ابو بکر ایک ایسا معراج ابو بکر نے آکھیا ہوئے گا آقا تیری معراج کے تو لوح و قلم تک پہنچا، لوح و قلم عرشہ تک، تیری معراج کہ تو لوح و قلم تک پہنچا اور میری معراج میں تیرے قدم تک پہنچا. فرمایا ابو بکر یار آج تو میرے قدماں نو چومدا ہے، تینوں کوئی مزہ بھی آیا ہے، کوئی سرور، کوئی کیف، کوئی لذت آئی ہے؟ عرض کی تھی آقا نہ جنت میں دیکھا نہ جنت کی کلیوں میں دیکھا، مزہ جو تجھ محمد کی تلیوں میں دیکھا. یہ نبی کے قدم کوئی معمولی قدم نہیں تھے. انہی قدموں کا صدقہ آسمان کو بلندی ملی، انہی قدموں کا صدقہ زمین کو پستی ملی، انہی قدموں کا صدقہ چاند کو چاندنی مل گئی، سورج کو تابانی مل گئی، انہی قدموں کا صدقہ صحابہ کو عظمت ملی. بلکہ میں یوں کہتا ہوں انہی قدموں میں آیا تو ابو بکر تھا، گیا تو صدیق تھا. آیا تو ابو بکر تھا، گیا تو صدیق تھا. آیا تو عمر تھا، گیا تو فاروق تھا. آیا تو عثمان تھا، گیا تو ذی النورین تھا. اور آیا تو علی تھا، گیا تو شیر خدا تھا. در فشانی نے تیری قطروں کا دریا کر دیا، دل کو روشن کر دیا، آنکھوں کو بینا کر دیا. خود نہ تھے جو راہ پر اوروں کے ہادی بن گئے، وہ کیا تھی نظر جس نے مردوں کو مسیحا کر دیا. ہن میرے محبوب علیہ السلام ابو بکر نے کندھیاں تے سوار تے جا رہے نے. چل دیا آ گئی غار سور. فرمایا ابو بکر اتھے رک جا. عرض کی تھی کملی والیا کیوں؟ فرمایا بس منزل آ گئی ہے، رب دا حکم ہے ایتھے ہی رک جاؤ. ابو بکر رک گئے نے. میرے آقا موڈیا تو تھلے اترے نے تے ابو بکر مسکرا کے عرض کر دینے سونیا اج غار دے اندر پہلے میں جاواں گا، تسی بعد چو جاؤ گے. فرمایا ابو بکر کیوں؟ عرض کی تھی آقا ہو سکتا ہے غار دی صفائی ہون والی ہووے اور غار دے اندر کوئی ایسا سوراخ یا کوئی موزی قسم دا جانور نہ ہووے جیڑا تھانوں نقصان پہنچا دے وے، اور میں چاہنا وا پہلے میں جاواں، میں اپنی جان قربان کر سکدا وا، پر تھوڑے جسم تے کوئی آنچ آ جائے میرے کولوں تے برداشت نہیں ہو سکدا.
میرے محبوب نے مسکرا کے اجازت مرحمت فرمائی۔ ابو بکر غار دے اندر گئے، غار دا جائزہ لیا، ویکھیا کہ صفائی ہون والی ہے۔ آپ نے اپنا کرتا اتاریا، او دا برش بنا کے غار دی صفائی کرنی شروع کر دیتی ہے۔ جدو صفائی مکمل ہو گئی، ابو بکر نے ویکھیا چند سوراخ نے، انہاں سوراخاں تھانیوں کسے سپ ٹھوئے یا کسی موزی جانور دے آن دا احتمال ہو سکدا سی۔ ابو بکر نے اپنا کرتا پھاڑیا، ان دے ٹکڑے ٹکڑے کیتے، ٹاکیاں بنائیاں، اور سوراخ جننے سن سارے بند کر دیتے، پر ایک سوراخ بچ گیا۔ ہن ٹاکی کوئی نہیں، سوراخ کپڑا کوئی نہیں، تے ابو بکر دے عشق تو قربان جاواں، ابو بکر نے اپنے پیر دی اڈی اس سوراخ دے اتے رکھ دیتی۔ آواز دیتی کملی والے غار دی صفائی مکمل ہو گئی ہے، اندر تشریف لے آؤ۔ ہن میرے محبوب نے جدو نبوت والا قدم غار سور وچ رکھیا، نبوت دے انوار رات دے نال اے غار سور چمکن لگ پئی، تے نبوت والیاں خوشبوواں دے نال غار سور معطر ہو گئی ہے۔ ہن میرے آقا علیہ الصلوۃ والسلام کدی ویندے نے غار نو تے کدی ویندے نے اپنے یار نو، کہ میرے یار نے اپنی اڈی ایک سوراخ تے رکھی ہوئی ہے۔ پوچھا ابو بکر اے اڈی کیوں رکھی ہے؟ عرض کی تھی آقا ہو سکتا ہے بانوں کی موزی قسم دا جانور نہ آوے، میں اپنی جان قربان کر سکتا، پر تھانوں تکلیف ہوئے میں برداشت نہیں کر سکتا۔ میرے محبوب دی اکھاں چوں خوشی دے آنسو جاری ہو گئے۔ نبوت والے ہاتھ اٹھا کے کہندے نے یا اللہ ابو بکر تے فرشاں تے میں راضی ہاں، عرشاں تے تو راضی ہو جا۔ یا اللہ ابو بکر دی اس محبت دا بدلہ میں دنیا وچ نہیں دے سکتا، یا اللہ اس دی محبت دا بدلہ تو عرشاں تے قیامت والے دن دے۔ اور پھر عرض کی تھی کملی والیا آؤ نہ ذرا، سفر دی وجہ نال تھکاوٹ ہو گئی ہوئے گی، تسی تھک گئے ہوو گے، تھکاوٹ نو دور کرنے واسطے ذرا لیٹ جاؤ۔ ابو بکر اتھے بسترا تے کوئی نہیں۔ عرض کی تھی آقا رستے دے اندر سواری کدوں ہے سی؟ رستے میں سواری کوئی نہیں، اے میرے موڈے تھوڑے واسطے سواری بن گئے۔ اس غار دے اندر اج بسترا کوئی نہیں، پر میری گود تھوڑے واسطے بسترا بن جائے گی۔ ہن میرے محبوب نے اپنا نبوت والا سر ابو بکر دی گود وچ رکھیا۔ ابو بکر دی گود وچ صرف نبی دا سر نہیں آیا بلکہ اللہ دا قرآن آ گیا۔ حضرت امام غزالی رحمۃ اللہ علیہ نے لکھا ہے کہ سین اس طرح دا بن گیا، پوز ایسا بن گیا کہ جی میں ریل دے اتے قرآن دا نسخہ او دا جلوہ ہوندا ہے۔ ہن ابو بکر اپنیاں اکھاں نال ویندے پئے نے نبی دے مکھڑے نو، تے نبی ویندے پئے نے ابو بکر دے چہرے نو۔ یار تکدا پیا ہے محبوب دے مکھڑے نو، تے محبوب تکدا پیا ہے یار دے مکھڑے نو۔ اللہ فرماندے نے ابو بکر اج رج رج کے اپنے یار نو تکدا جا، تے عشق دیاں پوڑیاں چڑھدا جا۔ حضرت ابو بکر صدیق رج رج کے میرے نبی دا دیدار کر رہے ہیں، بلکہ دنیا میں دعا کرتے سن یا اللہ کوئی ایسی تنہائی کوئی علیحدگی مینو عطا کر کہ میں رج رج کے تیرے نبی نو ویکھاں، کیونکہ دنیا دی اندر جدوں محفلاں لگدیاں نے اس ویلے سارے صحابہ ویندے نے تے میں اپنے نبی نو رج کے نہیں ویکھ سکتا، اس لئی کہ دل نبی دے نظارے کولوں رجدا ہی نہیں۔ او سونا ایو جیا، او سونا ایو جیا کتے ہو لبدا ہی نہیں، دل نبی دے نظارے کولوں رجدا ہی نہیں، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن۔
وہ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا کلام چنگا لگدا ہی نہیں، کسے ہور دا کلام چنگا لگدا ہی نہیں، دل نبی دے نظارے کولو رجدا ہی نہیں، نبی چڑھے نے براق پہنچے عرشاں تے آپ۔ معراج والی رات والی اشارہ کر رہے ہیں، اور نبی چڑھے نے براق پہنچے عرشاں تے آپ، اگوں پیندی ہے آواز کوئی ڈکدا ہی نہیں، تے جدوں پہنچے نے پیارے، اور جدوں پہنچے نے پیارے پردے کھل گئے نے سارے، اور جدوں پہنچے نے پیارے پردے کھل گئے نے سارے، تے دوویں کر دے نظارے کوئی رجدا ہی نہیں۔ خدا مصطفیٰ دا نظارہ کر رہے ہیں تے مصطفیٰ خدا دا نظارہ کر رہے ہیں، وہ دوویں کر دے نظارے کوئی رجدا ہی نہیں۔ اللہ فرماندے نے ابو بکر تو تے رج رج کے دیدار نہیں کیتا، اج غار ثور دے اندر میں تینوں علیحدگی دے رہا واں، میں تینوں خلوت دے رہا واں، میں تینوں تنہائی دے رہا واں، اج رج رج کے نبی نو تکدا جا، عشق دی پیاس بجھاندا جا۔ حضرت ابو بکر صدیق دیدار مصطفیٰ دی اندر مست، ادھروں کالا ناگ آ گیا، انہیں سوراخاں تھانیوں ویکھیا تے ہر پاسے ابو بکر دے کرتے دا پہرا، ایک سوراخ تے گیا تے ابو بکر دی اڈی دا پہرا، کہندا ابو بکر گل سن، آسے پاسے میں عمرہ گزاری تے جلے خوار ہزاراں، اوے مالی ہن باغ ویکھن نہیں دیندا جدوں آئیاں نے بہاراں، ابو بکر تیری بڑی مہربانی، اے ذرا اڈی نو پچھے ہٹا تے مینوں بھی نبی دا دیدار کرا۔ ابو بکر نے فرمایا نہیں نہیں، آج میں اپنی اڈی نو پیچھے نہیں ہٹانا، کیونکہ جے میں حرکت کیتی نبی دی نیند وچ فرق آ جائے گا، میں برداشت کر سکدا واں، تیرے ڈنگ نو برداشت کر سکدا واں، پر میں نبی دی نیند دے اندر فرق نہیں لیا سکدا۔ انہیں آکھیا میں ماراں گا ڈنگ، ابو بکر نے آکھیا نہیں، ایک ڈنگ نہیں، 1000 ڈنگ مار، جویں جویں تیرا ڈنگ وجدا جائے گا میرے دل دے اندر محمد دا پیار بھی وددا جائے گا۔ انہیں آکھیا میں ٹلنا نہیں، ابو بکر نے آکھیا جے تو نہیں ٹلنا تے میں بھی نہیں ہلنا، اس واسطے کہ میں نبی دی نیند دے اندر فرق نہیں لیا۔ انہیں ماریا ڈنگ، ڈنگ وجدا گیا، زہر سرایت کردا گیا، اے زہر چلدا چلدا ابو بکر دیاں اکھاں وچ آیا تے اکھاں دے اندر اتھرو بن کے چمکن لگ پیا۔ ہن ابو بکر دی اکھ چوں جدوں آنسو آیا نا، ہن اکھ چوں نکلیا تے رب نے بھی آکھیا ہوئے گا ابو بکر دے آنسو آ تیری منزل اے زمین نہیں، یا اللہ پھر میری منزل کیڑی ہے؟ اچھا یا اللہ میں ابو بکر دی داڑھی وچ سما جاواں، فرمایا نہیں، اینا رخساراں تے آواں، فرمایا نہیں، ابو بکر دے دامن وچ آواں، فرمایا نہیں، یا اللہ پھر میری منزل کیڑی ہے؟ اللہ فرماندے نے ابو بکر کسے دا آنسو مسجد دے اندر گردا ہے، کسے دا آنسو تہجد دے ویلے، کسے دا آنسو اے مسجد دے اندر گردا ہے، کسے دا آنسو بیت اللہ دے اندر گردا ہے، کسے دا آنسو مسجد نبوی دے اندر گردا ہے، کسے دا آنسو بیت المقدس دے اندر گردا ہے۔ اللہ فرماندے نے میرے بندیا اے میں تینوں 2 اکھاں اسے واسطے عطا فرمائیاں نے، اگر گناہ کر کر کے تو اپنے نفساں تے ظلم کر بیٹھا وا تے کوئی گل نہیں، میرے کول آ جا، اپنی اکھاں چوں آنسو بہا، طلب دا دامن پھیلا تے رو کے اینی گل کہہ کہ رحمت دا دریا الہی
تے ہر دم وگدا تیرا جے ایک قطرہ تو بخشے مینو تے کم بن جاندائی میرا۔ اللہ فرماندے نے بس آ جاؤ آنسو بہانا تھوڑا کم ہوئے گا، راضی ہو کے جنت عطا کر دینا میرا کم ہوئے گا۔ اللہ فرماندے نے کسے دا آنسو بدر وچ گرے، کسے دا آنسو کربلا وچ گرے، کسے دا آنسو احد وچ گرے، پر اے ابو بکر اج آنسو ہوئے گا تیرا تے سٹاپ ہوئے گا محمد دا چہرہ۔ آنسو گریا ڈائریکٹ میرے مصطفیٰ دیاں رخساراں تے پے۔ میرے محبوب نے جدوں آنسواں دی گرمائش حرارت نو محسوس کیتا، اکھ کھل گئی، دیکھیا ابو بکر دی اکھ وچ آنسو موتی بن کے چمک رہے نے۔ پوچھا ابو بکر یار تینوں کی ہویا؟ عرض کیتی آقا اے کالے ناگ نے ڈنگ مارے ہے تے شدت درد دی شدت دی وجہ نال اکھاں چوں آنسو آ گئے نے۔ فرمایا اچھا کر نظر اڈی میرے وال۔ ابو بکر نے انج اڈی کیتی، میرے نبی نے اپنا لعاب، اے لعاب کوئی عام لعاب نہیں، اے شفا دا مرکز سی، اے لعاب انوارات دا خزینہ سی، اے لعاب رحمتاں تے برکتاں دا خزینہ، اے لعاب شہد نالوں زیادہ مٹھا، دودھ نالوں زیادہ سفید۔ میرے نبی نے اپنا مبارک لعاب ابو بکر دی اڈی تے لایا۔ ابو بکر فرماندے نے کہ میرے کلیجے نو ٹھنڈ پہ گئی، درد غائب ہو گئی۔ پھر میرے آقا نے فرمایا ابو بکر اج انعام بھی میرے کولوں منگ لے، جو منگے گا میں رب کولوں لے کے تینوں عطا کراں گا۔ ابو بکر عرض کیتی آقا میں کوئی دولت نہیں منگدا، میں سونا تے چاندی نہیں منگدا، میں کوئی اقتدار نہیں منگدا، میں کوئی وزارت تے صدارت نہیں منگدا، میں کوئی مربے کوٹھیاں تے کاراں نہیں منگدا، میری ایک ہی تمنا ہے النظر الی وجہۃ محمد، کہ میری اکھ ہووے تے سونیا تھوڑا مکھڑا ہووے، میری نظر ہووے تھوڑی دید ہووے، جدو تھوڑی دید ہووے تے ابو بکر دی عید ہووے۔ میرے محبوب نے فرمایا ابو بکر تو فکر نہ کر، ہن قیامت تک روزے دے اندر سبز گنبد دے سائے تھلے تیریاں اکھاں ہون گیاں، میرا چہرہ ہوئے گا رج رج کے تکدا جامی تے عشق دیاں منزلاں چڑھدا جامی۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر